حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولی کل حجت ابن اللہ حسن علیہ السلام صلواتک علیہ وعلا ابائی فی حاضر سات وفی کل سا ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وائنم حتی تسکنہو ورزکا تون وتمتعہو فیہا طویلا یا رب محمد وال محمد وعجل فرجہ رب صلی اللہ محمد وال محمد مجلس آزادی قبولیت واسطے بلند صلوات تلاوت فرماؤ سبحان اللہ تھوڑے نہیں ڈھیر سارے عزادار ہو باہر میں آکھا دی آمد و سلامتی واسطے کوشش کرو ذرا پچھلے صاحبان سردار ملو تے بابا زے بلند صلوات پڑھو سبحان اللہ اجازت ہے میں نوکری دا آغاز کر سکتا میرے بڑے بسم اللہ جی واجب الاحترام واجب العزت بھراواں دے عزاداراں دے حکم دی تعمیل اور مولا دے بڑے سونے عزاداراں دے چہریاں دی زیارت ہو گئی امام علیہ السلام دے نوکر دی فرشتے وچ تہاڈا تے میرا نام درج ہو گیا تو ذرا کوشش کرے میں ایک سطر جناب دے انہاں دے حوالے کرن لگا وہ سطر تے ونڈ ہو جا سی او دے بعد 10-15 منٹ دا میرا فضائل ہے پھر نوکری مصائب دی اس طالب بھائی آ گئے انہاں دے حوالے ممبر کریے ذرا ایک واری شامل ہو کے بولو نعرے تکبیر پچھلے احباب بھی شامل ہو نعرے تکبیر نعرے رسالت نعرے رسالت جنہاں دا امام علی انہاں دا ہاتھ اچا ہوئے علم نو سلام ہوئے جرات نال بولو حیدری ماہ سیام رمضان دا مہینہ بڑا برکت والا مہینہ اور خصوصاً دعاواں دی قبولیت والا مہینہ پھر وہ بعد لاہور نہیں بلکہ پورے پاکستان دے عزادار تشریف فرماؤ پھر یہ بھی جان دیو بھائی وقت ایسا رات ایسی ہاں نوکری ایسی امام علیہ السلام دی صف جگہ جگہ تے ایک لفظ تو میرے مجلس دی ابتدا یا آغاز ہے وہ بعد ایک قصیدہ شروع کر رہے ہیں کسے بندے تے سوال کرو کہ تو چنگے کام کیوں کر رہے ہیں وہ دا ایک کوئی جواب آسی کہ میں جنت جانا تو تسی جنت وچ بیٹھے ہو تسی کوشش کرو ذرا بولو میں پہلی سطر عیسائی نہ شبیر دے نوکر دی فضیلت دی ونڈ کر رہا ہوں عبادت ہو رہی ہے تو جنت جان واسطے کسے نال بھلا ہو رہا ہے تو جنت جان واسطے کسے نال نیکی ہو رہی ہے تو جنت جان واسطے ہر مسلمان دا دل کوئی ایسا رستہ کوئی ایسا طریقہ کوئی ایسا عمل میں لمبی توضیح نہیں کیتی چونکہ توضیح دا وقت نہیں پڑا نالے بھی کافی مین بھی اگے جلدی ہے تو میں کوشش کرتا میں تھوڑے وقت نوکری مکمل ہو جائے عبادت اللہ دی کر رہے ہو تو اللہ راضی ہوئے میں جنت چلا جاؤں کسے نال بھلا کر رہے مسلمان تو دا دل میری آخرت سنور جائے اللہ راضی ہوئے میں جنت چلا جاؤں تو لے کے آخری عزادار کھلوتے بیٹھے تک بس ایک دفعہ سطر دورا کے چار سطر میں پڑھ رہے ہوں دے بعد قصیدہ پڑھنا ہے کسے نال بھلا کر رہے ہو جنت کسے نال نیکی کر رہے ہو جنت ہر مسلمان دا دل کوئی ایسا رستہ کوئی ایسا طریقہ کوئی ایسا عمل مل جائے جس سے میں چل کے جنت چلا جاؤں اگر ہر بندہ جنت دے پیچھے ہر بندہ جنت رو ویکھ رہے شبیر دا نوکر سر چاوے تو میں ونڈ کر رہا کہ رسول پاک کی رحمت تلاش کرتی ہے انہیں نبی کی محبت تلاش کرتی ہے اور جہان والوں کو جنت کی ہے تلاش حسین والوں کو جنت تلاش کر تو ہاتھ کیوں نہیں اٹھیا جڑا ہاتھ علی اکبر دے پیو دے ماتمی دے سائی مہربانی جناب مہربانی جناب پچھلے بولو ہاتھ اچا ہے دری مہربانی جناب جہان والوں کو جنت کی ہے تلاش حسین والوں کو جنت تلاش کرتی ہے ٹھیک ہے صحیح تعمیل ہو سی تعمیل ہو سی اے دریا پڑھ دس قصیدہ جہان والوں کو جنت کی ہے تلاش حسین والوں کو جنت تلاش کرتی ہے قصیدہ ایک پڑھن لگا جی بغیر توضیح دے بغیر ایک لمحے جناب دا ضائع کیتے جناب سیدہ دی عظمت تو فضائل قصیدے دا آغاز ہے
میری طاقت نہیں میری جرت نہیں میں عظمت سیدہ بیان کراں، مگر چونکہ خیرات دے لفظ جڑے نو بی بی دے پتر عطا کر دین، وہ خیرات کربلا لیاں تو پن کے کربلا دے جتنے بادشاہ دے نوکر عزاداراں دے حوالے کر کے شیعہ سنی بھائیوں تو دعا لین لگا، کوئی ایک لمحہ ضائع نہیں کردا، پہلی یہ گل کر رہے ہیں طاقت نہیں جرت نہیں بی بی دا فضائل پڑھا، مگر چونکہ بی بی دے پتر لفظاں دی خیرات دیتی ہے، اگر لاہور دا دل ہوئے تو میں قصیدہ پڑھا جی، کچھ ایسے محمد کچھ ایسے محمد شفا دیکھتے ہیں، لمحہ ضائع نہیں کیتا نا جناب، کوشش کرے سیدہ دے فضائل تے چہرہ بھی کھل جاوے تو میں راضی ہاں، ایک باری میرے نال بولے ہے کچھ ایسے محمد شفا، پچھلے احباب بھی بولے ہے جی کچھ ایسے محمد شفا، عقیدے دی گل ہے جے ونڈ ہو جائے تو میرے حق وچ دعا کری، سوال کر کیویں بار بار حسین دا ذکر تو آکھ رہے ہیں کچھ ایسے محمد شفا دیکھتے ہیں کیویں صحیح دعا کر سو، آؤ میں دلیل دینا، وہ زہرا کی طاہر رضا دیکھتے، بولو جڑا بندہ بول سکتا ہے جنوں اللہ زبان عطا کیتی ہو شبیر دے ذکر وچ بولے اور خصوصاً سیدہ دے فضائل وچ بولے، میں نوکر ہاں جناب، میں نوکر ہاں جناب، میں نوکر ہاں جناب، بسم اللہ کرا ہاتھ چاہو تے جرات نال بولو ہے دری، چلو قریب کریے، کچھ ایسے محمد شفا دیکھتے ہیں وہ زہرا کی طاہر، نہیں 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 سیر نہیں ہلانا بولنا ہے، وہ زہرا کی طاہر، ایک سیکنڈ بھی میں تھوڑا ضائع نہیں کیتا، میں کوئی فضولیات ہے ہی نہیں، سخی شبیر دا ممبر ہے میں کھلون دیا ذکر شروع کر دیتا، مگر ان کوشش کری میرے واسطے تھوڑی جی دعا ہو جاوے تھوڑا جا حاضر ہو جاویں، کچھ ایسے محمد شفا دیکھتے ہیں وہ زہرا کی طاہر، آؤ بسم اللہ، وہ زہرا کی طاہر ردا دیکھتے ہیں، مالکہ دے بڑے سونے ذاکر بھائی جان بھی ممبر تے آ گئے، وہ زہرا کی طاہر، ایک لفظ ہے بی بی دا لقب ام ابیہا، بہ جو میرا چن، کی لفظ ہے نہیں نہیں سارے بولو، ام ابیہا، ام ابیہا دا مطلب ہے اپنے باپ دی بھی ماں، سر چاہو تے نجم شیرازی سطر پڑھن لگے، نبی دیکھنا چاہے جب آمنہ کو، نبی دیکھنا چاہے جب آمنہ کو تو پھر پیار سے فاطمہ، بسم اللہ کہہ رہا جناب، بولو حیدری، بسم اللہ، بسم اللہ جناب، جیو پے، بسم اللہ، سارے بولو حیدری، لو جی لفظاں دا سہارا ہے، لفظاں دی دعا لے رہے ہیں اور میری سوچ تو زیادہ دعا کر رہے ہو، کچھ ایسے محمد شفا دیکھتے ہیں صلی اللہ علیہ وآلہ وسلم، وہ زہرا کی طاہر، ایک اے اے تسی دورانا ہے تے پھر لطف، وہ زہرا کی طاہر، ام ابیہا دا ترجمہ کیتا سائیں، نبی دیکھنا چاہے جب آمنہ کو تو پھر پیار سے فاطمہ، لاہور والے میں ساری زندگی بطول دے پتر دی نوکری کراں، اے ستر ودنی ہے تے نوکری گھٹے، کتنی کو دعا کر سکدا ہے، میں اس شعر واسطے قصیدہ شروع کیتا، دور ایسا آ گیا بندے سوال کرن لگ پئے کون ہے سیدہ، آ تن میں اس ممبر تے کھڑ کے ہزاراں دے مجمع دس رہا، ایک موقع تے جناب بلال نو اذان دیون تو روکیا گیا، او سیدہ دی دہلی سے آ گئے، بی بی فرمایا چاچا بلال پریشان کیوں ہو، سیدہ میں اذان دیون تو روکیا گیا، رضا دیکھتے ہیں شفا دیکھتے ہیں سیدہ دیکھتے ہیں، بی بی فرمایا چاچا بلال پریشان نہ ہو، وہ سین مسلے تے آئے دعا دے ہاتھ جائے خالق کائنات دی بارگاہ وچ دعا مانگ کے، بی بی مسلے تو ترے دکھ لگنا میرے جڑا حاضر بیٹھے تے سر ہلاوے، بی بی فرمایا چاچا بلال پریشان نہ ہو، پریشان نہ ہو، پریشان نہ ہو، کیوں بی بی تو سین فرمایا، جنہوں نے بھی روکا ہے تجھ کو عذاب سے، جنہوں نے بھی روکا ہے تجھ کو عذاب سے، میں دیکھوں گی کیسے صبح دے، ہاتھ چا بولو حیدر، بسم اللہ جناب، بھائی مہربانی ہے، بہت شکریہ، بہت شکریہ،
لو جی بھائی جان دی طرفو اے نیاز مولا عزت رزق بخت وچ مزید اضافہ فرماوے چلو ایک مہربانی جناب ایک شعر اور پڑھیے جی سرا پچھلے سردار ہاتھ سے آکے میں نے اجازت دیو میں سطر بسم اللہ جی ہن سطر تواڈے واسطے پڑھن لگا رضا دیکھتے ہیں شفا دیکھتے ہیں سیدہ دیکھتے ہیں صبح دیکھتے ہیں ایک بڑے اعتراض ہے او جی شیانے حیدر اقرار لکھن دے حساب پیسے بھر کے تے کربلا جاندن اتنا مجمع کوئی بندہ من دسے کربلا جان واسطے کسے مذہب دی لوڑ ہے کربلا جان واسطے کسے مکتبہ فکر دی لوڑ نہیں اساں تا سخی شبیر دی زری تے ہندو بھی ویکھے سکھ بھی ویکھے عیسائی بھی ویکھے شیعہ سنی بھائی تے میں ڈھیر تعداد وچ ویکھے آخری واری میں کافیہ دورہاون لگا تے سطر مکمل کر لگا رضا دیکھتے ہیں شفا دیکھتے ہیں سیدہ دیکھتے ہیں صبح دیکھتے ہیں مگر ایتھے حسین دے دشمن نوں بڑی تکلیف ہے او جی کیوں لکھ دے حساب بھر کے کربلا جاندے ہو آ میں تین چیلنج کر کے آکھ رہا علی کا موالی ظاہر ہے اس کا علی کا موالی ہی ظاہر ہے اس کا کہاں بے حیا کربلا دے یا علی علیہ الصلوۃ والسلام بسم اللہ مہربانی جی بہت شکریہ اچھا پھر دو بھائی سلام ان پر جو چہرے ادا میں آتے ہیں بسم اللہ جناب مولا تڑے رزق کی صدا فرمائے زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد کوئی طبیعت لگی ہے جناب ایک قصیدہ پنجابی زبان دا ہور پڑھیے جی نہ لڑنا ہے نہ حبدارا ڈرنا ایک سیکنڈ اچ حکم دی تعمیل کر رہا شاید میں قصیدہ ہی پڑھا لیکن بانیان دا حکم آئی چونکہ میری کوئی ایسی مجلس نہیں ہے پچھلے عرصے جس علی دی تھی اس تے خیرات اتنی عطا کی تھی نہ لڑنا ہے تے نہ لڑنا ہے نہ حبدارا ڈرنا دوجی سطر تے دلیل میں دین لگا تے پھر پورا لاہور بلکہ پورا پاکستان بیٹھے میرے نال بول سی میرے آن دا مقصد حلے من دعا مل جا سی کوئی تے سوال کرے سیدہ دا منبر حسین تے کھڑ کے تو آ دے نہ لڑنا نہ ڈرنا دس پھر کرنا کیا ہے تیرا چہرہ بھی کھلے میں راضی ہاں میں پیادا نہ لڑنا ہے نہ حبدارا ڈرنا ہے جے تائی زندگی ہے حیدر حیدر کے جناب بہت شکریہ سائی حوصلہ افزائی دا شکریہ نہ لڑنا ہے نہ حبدارا ڈرنا ہے جے تائی زندگی ہے حیدر بادشاہ بولو حیدری دو جنا رہے دری تری جنا رہے دری چوتھا نہ رہے دری بازو بلند کر کے بولی پنجواں نہ رہے میں بسم اللہ کرا جناب میں بسم اللہ کرا جناب سارے بولو حیدری جے سطر دا حکم ہے او سطر تلاوت کرن لگا بسم اللہ کرا جی سولی اُتے وی دم بارا دا بھرنا اے جے تائی زندگی ہے حیدر حیدر کرنا اے سولی اُتے وی دم بارا
ਇਸ ਪਾਸੇ ਵਾਲੇ ਭਰਾ ਵੀ ਜਰਾ ਬੋਲਿਆ ਜੀ ਸੂਲੀ ਉੱਤੇ ਵੀ ਆਖਰੀ ਸਤਰ اچھا بھائی آدن سطر پھر آگ اگر اگلی سطر تے میرے نال پڑھاؤ تو دعا ہو جاسی ذرا پچھلی سطر دے نہیں سرکو سولی اتنے بھی دم بارہ دا بھرنا ہے جے تائی زندگی ہے ادھر پھر آ بھی جے تائی زندگی ہے سطر مکے میرے نال پڑھاوی میں فضائل دا سلام پیا کردا دلیل پیا دینا روک لو جگ سارا کیوں سا مک سک ذکر علی دا مکنا ایسے عبادت وچ ہی مرنا ہے جے تائی زندگی ہے حیدر ہے او علی علی کرنا او میں علی علی نعرہ حیدری ایک سطر ہور اونا کیا دنیا دے جس کونے جائیو تھے بادشاہ علی دیا پتران دا نائے جی سائیں مہربانی جناب دنیا دے جس ملک جائیے اوتھے غازی دے پیو دا نام ہے اوناں کہ پھر دسو علی شہنشاہ دی فضیلت کتنی ہے تیرا چہرہ بھی کھلے تے میں فضائل دا سلام کر رہا میری طاقت نہیں میری جرت نہیں میں علی بادشاہ دی عظمت سناوا مگر لاہور نہیں پورے پاکستان دے علی دے نوکرو سطر میں پڑھدا تے وانڈ آپ کر لویں جو علی کس نوں آدے میں علی علی کرنا آ میں تندا سالی کون ہے نام علی دا راہندا دل دے شہباز کلا بس یکم جون بشرط زندگی سائیں پورا کر دینا یکم جون بشرط زندگی اس بارگاہ وچ بابا ناصر جشہ جی کول حاضری ہو سی بندیاں بڑا مارے علی دیاں دھیاں تے پتراں نوں اٹھ دس منٹ میرے ٹائم چ رہ گئے میں اس ویڑے دے دو وین کر دے میرا دل کچھ با خدا ہو رہا ہی لیکن میں نے بھائیاں حکم کیتے تو میں ایک سطر پڑھ رہا شاید میں کچھ اور پڑھتا میں سوچ کے کچھ اور کھڑا اس مگر انہوں نے آخیا بھائی ایک وین کرو تو میں علی دی دھی دا بھرا دی قبر تے آونا پڑھ رہا سا اگر آکھو تو میں ایک بزرگاں دے رنگ وچ وین کراں سائیں قیدا نبھا کے جدوں آئیے میری سین کر بلا رو کے آکھ شام دی مسافرا مسافرا حال کی سنا وا تانوں شام گئی زینب نکھا مرحبا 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 تھوڑا جہا آواز زیادہ کر دے سو سی ہو گئی نوکری جا میرا دے تیری سارا حد تے اوتر ماملی آئے کہ ملک دی قید گزارے واہن وال کھلے مستوراں دے رات روندے ایک بھی نوال کھلے مستورا دے رات رون دے ایک بھی شیعہ بندے دی ہائے نکل جاسی جا میرا دے کوئی امال مسائب او بی بی اے جیڑی کافل دی سالار غادی دی قبر تے جان کے آدھے مولا پور دے چھوٹے بالا دن ساڈا غازی رشتہ جا میرا دے مولا کوئی بی بی اے جیڑی محمل تو نہیں لا جی آکھا سائی
ہاتھ نہ بننا میں تہاڈا نوکر ہاں جا میرا دے کوئی امل مصائب او بی بی اے او جیڑی قافلے دی سالار وایوں پور دے چھوٹے بالا دل ساڈا غازی رشتہ آدے مولا کوئی پردہ دار جیڑی محمل تو نہیں لاندی چھ یا سات منٹ میں مانگ رہا اتنا ہی میرا ٹائم ہے وہ بعد ایک وینڈ کر دا میں با خدا کچھ ہور پڑھوا سائیں راضی رہے چھٹ گئی قیدا جس ہائے نہیں کی سوکھیاں نہیں چھٹیاں بزرگا دین زنجیر تھک گئے تے پاون والے نہ تھکے لاہور والے رات تھک پے ٹرن والے نہ تھکے مرحبا مرحبا اے تواڈے تے ترس اے علیا دا اے ایک سطر تے اج کل ترس بی بی دا وہی پڑھدا میں نوکر ہاں جی ہاتھ نہ بنو میں نوکر ہاں قیدا چھٹیاں تے دور یزید دا بزرگا دین سائیں کے بندے چھپ کے روندے ہیں بندیاں حسین نو رونا اے تے گھراں تو دور جا کے جنگلاں چ بہ کے روندے ہیں کسے دا کوئی مریا او بہانے نال حسین نو رویا جڑے ماتمی بیٹھے ہو کسے دا پتر مر جاویا او بہانے نال علی اکبر نو رویا وہ آدھے کہ سجاد میں ایک حصہ چھوڑے با خدا میں ایک حصہ چھوڑے سجاد ترے معاملہ دا پور لے کہ شام چکر بلا دے راہ تے ٹریا ایک زمیندار ہے جڑا زمین دے بننے تے بیٹھے لاہور والے او دی نگاہ ہر ویلے شام دے راہ تے راندی ہے ایک دن ویدا پیا ہاترے معامل ایک مہاری ڈٹھا اس آسمان دے پاسے ویکھیا دے میرے اللہ نت مسافر ول دین کدی تا سنسا جو علی دی ادھیے ول اے پچھلے بھی شامل ہو سائیں ہائے سارے شامل ہو جاؤ اینا دن چ نا اینا دن چ ہائے بھلا کیوں کرنی ہے اینا دن چ زینب دی یتیمی نو رونا ہے اے او راتن جے نہ راتن چ لی دیاں دھیاں سوتیاں نہیں تے دوے بھیڑا ایک بے دے گل وچ بھائی پا کے آدیاں بابا ایسے دن واسطے دھیاں مدینے او کوفہ بلائیاں نہیں پڑھیے جو بھی ذہن چ آلیا دی یتیمی رکھ اس ایڈے دردا نال وین کیتا اے دا وین آلیا سین دے مامل نال ٹکرا گیا میری سین معمل دا پردہ ہٹایا سجاد محمل روک اما کیوں روکاں بی بی آدی وانج اس نو بلا سیدہ دے اما او کون بی بی آدی میرے حسین دا زدار آدے کیوں بلاوا بی بی آدی وے سجاد جڑا ایڈے اوکھے دور وچ وی میرے بھراواں نو روندا ہے میں بڑا چنگا لگدا ہے اچھا اما تہاڈا حکم ہے تے میں وینا سا ایک اشارے تے ہائے کر دیو ذاکری چ کچھ گلاں ہوندیاں جنہاں دا تعلق لفظاں نال نہیں ویکھن والے او آخر تک میں نے ویکھیا ہے پھوپھیا کے سجاد اس نو بلا بزرگا دے این عمر آئی 24 سال تے کمر آئی داڑی سفید اکھاں چ مسلسل رت بڑے اوکھے سجاد لاہور قدر نہ کرسی تے کون کرسی اوتھے آئیں جتھے مومن آئی ہاتھ متے ترا کیا دن بندے خدا میرا سلام ہوئی رونی اکھی نال ویکھ کے پیا دے بڈھڑا میرا بھی سلام ہوئی امام آدن بھول گئے میں بڈھڑا نہیں سجاد آدن میں بیمار ہاں بیمار مسافر تے علاج کرا امام آدن تن کے دساں بیماری او لگی ہے جدا علاج ہے ہی کوئی آدھے مسافر تیری بیماری دا نام سیدہ دے غیرت کتھو لگی ای بازار چکی میں لگی ای سیدہ دے میں ماما دے سامنے بدماش نچ دے ویکھے اے تواڈے تے کرم آباد روے اتنی ہائے کری بھائی نال اللہ مومن گواہ بن جاوے مسافر بھول گئے ترا ڈساں فرمایا بھولن والا نہیں کوئی شے چاہی دی تے دیواں امام ادن مین ویکھ میں منگن والا نہیں انج امام دا چہرہ وے دریا میں بالکل اس جملے تے آ گیا جس واسطے میں مصائب شروع کیتا امام دا چہرہ ڈٹھس بڑا سونا رو رہے ہو ایک واری ہائے سارے بلند کر سو میری ذاکری واسطے نہیں بی بی نو راضی کرن واسطے چہرہ وے دریا مسافر میں تیرے قبیلے تو واقف نہیں مسافر میں تیرے نام دا بھی پتہ نہیں تیرا چہرہ ویکھ کے دل کر دے تیرے نال کوئی بھلا کراں سیدہ دے بڑی مہربانی بڑے عرصے بعد کہیا کہ بھلا کراں نہیں تا غازی دے بعد بندیاں انج ماری ہے جویں بے وارثاں نوں مری ہائے
ازادار دی تاہے بڑھ دی آئی نس امام آدن کیڑا بھلا اے میرا جملہ جے دے بعد میں ایک ڈیڑھ یا دو منٹ دے بند پڑھن امام دا ہتھ نہ پیس تواڈیاں اکھاں چوں راتے سیدہ دے ہاں یقیناً سارے آج رونی آئے ہو جملہ سنے آئے آدھے ایتھو دو میل دور ایک بستی ہے جندہ نہ آئے کربلا امام مٹی تے بے گئے فرمایا اچھا آدھے چل تن کربلا لے چلا سیدہ دے کیوں لے وے نیا دے اتھے ہو ستے پہن جنا ملائکہ نو شفا دیتی اب مسافر تنو تھے لے وے سا تیری رات رک وے سی سیدہ دے نہ روا جدہ میں ونڈے رات ہو آباد رہے جوانی امانو جڑے ہائے کر کے ماما بھیڑا نصیب ہو میری مردان دا ہکو علاج کیڑا سیدہ دے موت مسافر مسافر اگر ناراض نہ ہوئے تو میں تیری مرضاں پوچھ سکتا سیدہ دے کوئی ہک ہوئے تو ڈساں اچھا کہ مسافر تیری اکھاں چوں رات کیوں سیدہ دے آ تین ڈسا پہلی مرضے 80,000 بدماشاں چ میری ماں دا برکلت سیدہ دے دوجی مرضے میرے پیو دا قاتل میری بہن نوں مریندا رہیا میں چھڑوا نہیں سکیا تریجی کیڑی مردے سجادہ دے ڈاویں دی ڈیگر آئی ساڈے خیمیاں نوں اگ لگی آئی میں مڑ کے ڈٹھا میری کبرا بہن دے ہاتھ جڑ گیا ہے رو کے آدھی آئی سجاد کوئی واس لگ دے تلا اکبر دا قاتل میرا داج ودا لٹ کرو ہائے کرو ہائے کرو میں بینڈ دے قریب آ گیا ایتھے ہاتھ رکھے اس نہ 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 مسافر تو نہ سنا تیریاں مرضاں جڑیاں نا او سنن دے قابل نہیں تسی بڑی ہائے کر رہے ہو تے میں بالکل بزرگاں دے بینڈ دے قریب آ گیا ایتھے پھر امام پوچھیا امام ادن تو کیوں رن ہے ایتھے پھر او ڈر گیا دور یزید دا ہی نا اس چھپایا اس آکھیا میرا کوئی ذاتی نقصان ہے سیدہ دے دسیاں مت تیرا تا میرا نقصان ہے کہوے آدھے نہیں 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 میں ڈس نہیں سکدا لو جی جملے میرے آخری سیدہ دے نہیں ایتھے امام گل کیتی تے مومن تڑپ گیا سیدہ دے جنوں روندا پیا ہے نا او دیاں بہناں دا واسطے ڈسا بہناں دا نا اے سجاد ہاتھ نپ کے دے زمین تے بہو سن میرا پیر آ جندا نا حسینا سال پہلے سے جنگل ہی تسا ماریا گیا او دے بھرا مارے گئے او دے پتر مارے گئے گل مسافر تھا ہی نہیں مکی شامی او دیاں بہناں نو قید کر کے شام لے گئے آ دے میں نے زمین دے بلنے تے بالا میں مسافر ول دے ودا میں اک دعا کردا میرے اللہ کدی تلی دیاں دھیاں والا سن مرحبا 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 بڑی روحانیت سائی بڑی روحانیت دین سوکھا نہیں بچیا فرمایا آج تیرے ترے محمل ڈٹھے تو میں کوئی اور پور یاد آیا میں نہ اپنے پیراں نو رونا حسین نو رونا ہے سجادہ کیا فرمایا جی سیدہ دے میں بھی تیرے پیراں نو رونا ایک واری میرے نال بولی بھائی مگر فرق بڑا ہے آدھے کیڑا فرق سیدہ دے تو پانی رونا ہے سارے بولو میں تم ہی عزادار ہے فرمایا میں بھی عزادار ہوں ہے انج مومن بھائی ودھائیاں نو سکھے جنگل ہے ویکھن والا بھی کوئی نہیں سنن والا بھی کوئی نہیں آ میرے گل لگ میں وین کرا سیدہ دے ایتھے نہیں انہاں معاملہ دے نیڑے آ دے کیوں کوئی راز ہے سیدہ دے مومن انہاں معاملہ جڑے پردہ دار نے او وی تیرے پیر حسین دے عزادار اللہ اے تکافل آگے جڑا حسین نو روندا پیا چلو اگے گو امام پچھو پچھو مومن ٹر پیا اے آخری جملہ سجاد محمل دے قریب آئے اما مومن آ گیا ہے بی بی آدھی سجاد انگو آکھنا پہلا وینڈ کرے جڑا کلہ بہ کے پیا کردا مومن آدھے لکھ لکھ وار میرے اللہ نت مسافر والدین کدی تا سن سانجو علی دیاں دھیاں ہی والا ہی آئین آئے ہی نہیں جڑا جے تھوڑی ہائے نہیں کر سکیا ازادار آئے دے وینڈ ود دیا ہے نلی دیاں دھیاں دے وال کھل دیا ہے ترے وینڈ کر کے آسمان دے پاسے وے کیا دے اللہ شالایو نہ ہوئے مرحبا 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 میں نوکر ہاں ہاتھ نہ بنو میں تہاڈا نوکر ہاں
اے وین کردا اے اے وین اس وین بند کیتے تے بی بی تڑپ گئی بی بی ادی سجاد اینو آنکھ وین کرے مومن نہیں رونا بی بی ادی سجاد اینو آنکھ وین کرے میری پھوپی پیا دی اے میں اے دی جنت دی ضامنا پیراں تے جان پیا دے مسافر جو جنت ودی دیندی اے کوئی مدینے علی زینب سیدہ دے گل لا شام دی قیدنا صدقہ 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 آباد رویں لو جی جس وین دا بھیراوا حکم کیتا جڑے بھیڑا دے بھیراو ایک واری ہاتھ چاؤ جڑے بھیڑا دے بھیراو لو تواڈے واسطے بند سید سجاد محمل ٹورے میں قریب کر دینا جناب جابر روک کے مہاری محمل روک پردادار لہا فرمایا کیوں سیدہ دے کیوں لہوا دے جنگل نہیں ہونے مولے پہلے مامل چوین آئے وے سجاد نو آکھ نو مولے بناون واسطے میں شام دیا قیدان بھائی ہے بی بی آدھیے میں نہیں ٹور سکتی بڑے ہی گری ہے اس بندے بزرگاں دے لکھیا بندے جدو ہی پڑھیے بی بی آدھیے سجاد میں نہیں ٹور سکتی جابر آدھے ٹورنا تھا پوسی کیوں آدھے اس نگری دے بادشاہ دا حکم ہے بی بی کون ان تیری نگری دے بادشاہ جا میرا دو بادشاہ ان وڈا لجپال اے کسے نو کچھ نہیں یادا بی بی آدھی میں جان دی آج او کسے نو کچھ یادا ہوندا بہنا رسیاں پا کے شام نا بس تھوڑا جے آواز کھولو میں وین کراں فرمایا حکم کہندا اے جلالی والے دا بی بی آدھی ناچا جا میرا دے بسم اللہ میرے مرشد دا نام حضرت عباس خازی دن آیا بی بی تڑپیے تری جے محمل دا پردہ ہٹے ہو دے چو ہولے ہولے وین آیا تے علی دی دھیے ساڈا سینی آلا دعویٰ کوئی نہیں غازی دا حکم ایسا محمل تو لہ پویے بی بی آدھیے ناؤ میری دھیاں میں غازی نالے گل کرنی ہے میری سین عباس دی قبر دو ڈٹھا بی بی آدھیے دور دیا وس دیا ملکیت وچ نہیں ٹرن دے حکا ہائے کرنا اتنی ہائے کرنا لالا گواہ بنے وہ جڈا بہن آوے ملکیت وچ نہیں ٹرن دے حکا دیو اجازت میں بزرگاں دے رنگ وچ وین کراں جا برادے مہاریا تیرے پردادار نو لہنا پوسی غازی دی قبر دے ویکھ کے بی بی آدھی میں لہ پوسا او میری نیب ویسی او شال رانی حکا حوصلہ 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 ہاتھ پکڑے اس بچے دے ہاتھ پکڑے جوان دے میں چھوڑ دے وہ ممبر یا وین کرا رو کے پہ یادی میں لہ پوسا او میری نیب ویسی او شال رانی حکا غازی دی قبر دو ویکھ کے پہ یادی میں نو شام دے لوگا دس چھوڑے کیویں پیدل سفار سوڑا یا ایک وین کرا ایک واری چاو ہلکے دمات میں ہاتھ میں نجازت دیو 2018 تو سا ہمرا ایک کافلا اے وین پیر زوری شانال میں غازی دی قبر اور حسین دی ذری تے کیتا جا براد مہاریا تیرے پردادار نو لہنا پوسی اے تھے پیدل ٹرنا پوسی بی بی آدھی سجاد جا بر نو آکھ او بی بی آدھی کیوے ٹرا جاگی رحمد دن پورا بند پڑ بی بی آدھیے جاگی رحمد آئے او اکبر دی او تو غازی رہا ماتم میں لے پوسا او جے آنکھے اکبر میری امل مسا غازی دی قبر دو ویکھ آدھیے بہو ٹوریاں شاہ